میں تو سارے میں جن دے دل کوئی ایسی دعا ہوئے جڑی پوری نام پی ہوئی، کوئی ایسی خواہش ہوئے جڑی پوری او دل چ رکھو، او دل ہنو دل چ سوچ لو، رکھ لو بھی آ میری گل او ایتھے رکھ لا تے آ میرے نال زبان نال پڑھدا جا، انشاءاللہ میرے حبیب تیرے تے کرم فرمان گے، اور اللہ چاہا تے انشاءاللہ تیری خواہش پوری ہوئے گی۔ آج عزیزان گرامی قدر حضرات، ایک نظر کرم دی تک دے صدقہ زہرا دا، ایک نظر کرم دی تک دے صدقہ زہرا دا، میری خالی جولی بھر دے صدقہ